Ari Riaz Islamic Place YouTube channel, please subscribe. رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين. اے کریم اللہ، اے مہربان اللہ، سب گناہگار، بدکار، جرمدار، سیاہکار، خطا کار رب کریم تیرے دروازے پہ ہاتھ پھیلے مولا، سارا تیرے درد سوا بھی اپنی در اور سہارے کہنی. اے کریم اللہ، اپنی رحمت دے نال سارے گناہ کو معاف فرماؤ. اے اللہ، سارے خطائیں اور غلطیاں کو درگزر فرماؤ. اے کریم اللہ، اس بابرکت مہینے دے صدقے اپنے قرآن دے صدقے مولا اپنی رضا نصیب فرماؤ. تمام مسلمانوں نے پریشانیاں دور فرماؤ. اے اللہ، بیماریوں کو شفا عطا فرماؤ. اے اللہ، جتنا ساتھی دعا واسطہ گنے انہوں نے نیک خیر مراداں پورا فرماؤ. جتنا ساتھی قرآن پڑھے نے، سنے نے، روزے رکھے نے، تراویح پڑھے نے، مولا کریم سب دیاں عبادتاں قبول فرما کے آخرت دی نجات دا ذریعہ بناؤ. اے اللہ، سب دیاں پریشانیاں دور فرماؤ. اے اللہ، اپنے انہیں دے گھر دے جا اپنے رحمتاں نازل فرماؤ. اے اللہ، سب دی اولادیں کو نیک صالح فرما بردار بناؤ. اے اللہ، انہیں دی اولادیں کو دنیا آخرت دے وچ عزت، راحت، کامیابیاں، خوشیاں نصیب فرماؤ. اے اللہ، ساری اولادیں کو کہیں محتاج نہ بڑھاؤ. رب کریم سب کو اپنی اولاد تری محتاج نہ بڑھاؤ، صرف اپنے درد محتاج بناؤ. غیر محتاجی کو محفوظ فرماؤ. اے رب کریم، اساں گندے ہیں جو کچھ بھی ہیں مولا، ولائی تیرے بندے ہیں، تیرے محبوب دے امتی ہیں مولا. سارے گناہ لے کے اپنے محبوب دے اکھی مبارک کیوں نکلے ہوئے آنسو دے صدقے سب معاف فرماؤ. اے کریم اللہ، اس بابرکت مہینے دے اندر مولا نمازاں پڑھتے، روزے رکھتے، تراویح پڑھ کے، قرآن سن کے تیرے دروازے تے ہاتھ پھیلے ہی بیٹھے مولا. تیرے دروازے تے تھا بشرحافی شراب پی کے آیا مولا، تو کو معاف کر دیتا میں راضی تھی کیا میں. اے کریم اللہ، سا شرابہ پیتے کر سے آئے بیٹھے کریم اللہ تیرے دروازے تے سجدے کرتے بیٹھوں اللہ. ننگے پھٹے جے بھی ہیں تیرے در تے سجدے کرتے بیٹھوں مولا. اپنی رحمت نال سارے گناہیں کو معاف فرماؤ، سب دیاں پریشانیاں دور فرماؤ. اے کریم اللہ، تو تا سارے سخی دا بادشاہی مولا. اے کریم اللہ، اگر کوئی سخی دے دروازے تے ونجے اور خالی میں دا پیا ہوئے، سخی ول پوچھ دے کہ یار فلانا کھادی میں دے روٹی یا کہنا، اگر کوئی کو دسیا ونجے فلانا خالی میں دا پہ والا دے بھجو جلدیوں کو گھرنا ہو، میرے دروازے تو خالی کوئی نہ ونجے. اے اللہ، تو تا سخی دا بادشاہی مولا، کیا جیسا کو خالی بھیجے سے. اے کریم اللہ، مہربانی کر کہیں کو خالی نہ بھیج، سارے نے جھولیاں اپنی رحمت دے نال بھر دے. اے اللہ، سب نے پریشانیاں دور فرما، سب نے مشکلات کو دور فرما. اے ساری جان دے مالک اللہ، اے ساری سانسیں دے مالک رب، اے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے اللہ، اساں تیرے دروازے تے ہاتھ پھیلے ہی بیٹھوں مولا. سارے تے اپنے بھی دشمن ہیں، بگانے بھی دشمن ہیں مولا. تیرے در دے سوا بھی کوئی در اور سارے کہنی. اے کریم اللہ، اپنی رحمت والا معاملہ فرماؤ، سارے گناہ کو معاف فرماؤ. اے اللہ، اپنی رضا نصیب فرماؤ. اے اللہ، ساری دنیا بھی اچھی بناؤ، آخرت بھی اچھی بناؤ. اے اللہ، یہ دنیا سادہ پردیس ہے، سادہ اصلی وطن تا آخرت ہے. اے اللہ، یہ پردیس اتنا سا کو تو بھیجی مولا. اگر ماں باپ اپنے اولاد کو پردیس بھیجے دیں تو بھی اپنے اولاد دا خیال کرنن، فکر کرنن کہ ساری اولاد کو پریشانی نہ آوے. اے کریم اللہ، تو تا 70 مانے کو زیادہ پیار کرنی. سبحان اللہ، اسا امتحان ہے تیرے ازمائش دے لائق ہم سے مولا. اسا تمام غلطیاں ساری معاف فرما کے پریشانیاں دور فرماؤ. سب کے گھر مال رزق برکت عطا فرماؤ. اے اللہ، ظالمین ظلم، شریر نے شر، حاسدین حسد، منافقین دی منافقت کی محفوظ فرماؤ. اے کریم اللہ، قرآن دے نال سچی محبت نصیب فرماؤ. اپنے محبوب دی سچی محبت نصیب فرماؤ. اپنے محبوب دے ہتھیں کو حوض کوثر دا پانی نصیب فرماؤ. اے اللہ، جنت الفردوس وچ اپنے محبوب دے قرب وچ جگہ نصیب فرماؤ. رمضان المبارک دے تمام رحمتاں اور برکتاں نصیب فرماؤ. اے اللہ، بقیہ روزے نماز تراویح اپنی رحمت نال نصیب فرماؤ. صلی اللہ تعالی علی خیر خلق، درود شریف پڑھو.
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وآله وإطرته بعدد كل معلوم لك. اے اللہ جب وقت موت قریب ہو، نقش عجیب ہو، سامنے روضہ حبیب ہو، زبان پر کلمہ نصیب ہو، لا الہ الا اللہ محمد رسول اللہ.